با یزید بسطامی رحمت اللہ تعالی بسطام شہر دے اندر ایک کنجری نے ڈیرا لایا، کنجری بدکاری دا حدہ قائم کیتا، کوٹھا بنایا، کوٹھا لوگ آندے سن، پیسے دین دے سن، اجازت منہ کالا کر دے سن تے نکل جاندے۔ کسی نے جا کے خبر دی تھی با یزید حضرت آپ کی موجودگی دے اندر ایک کنجری نے کنجر خانہ کر دیتا ہے، کوٹھا بنا لیا ہے۔ حضرت لوگ برائی دی طرف چلے گئے، پیسے دین دینے، برائی کر دینے، منہ کالا کر دینے آپ کی موجودگی دے اندر۔ توجہ ہے آپ کی؟ ایک اور سبحان اللہ بولو تو میں اللہ دی ولی بات کروں۔ اللہ دے ولی نے جو سنے تو میں لوٹا مسلح اٹھایا، او جدوں لوٹا تے مسلح تسبیح اٹھائی، کنجری دے بوئے اگے آ کے ڈیرا لا لیا۔ سارا دن گزر گیا، کنجری دے ڈیرے تے کوئی نہ آیا۔ اپنی خادم نو آخ دیے جا جا کے پتہ دے کر اج کوئی نہیں آیا، میرے ڈیرے تے اج پھیرا لان والا کوئی نہیں آیا۔ جدوں خادمین گئے، حضرات جدوں اوتھے پہنچے، آ ویکھدا کہ یہ خادم کی ویکھدا اے ایک اللہ دا ولی اللہ اللہ پیا کردا۔ میں کہہ رہا با یزید بسطامی رحمت اللہ تعالی جدوں کنجری دے ڈیرے تے دروازے تے ڈیرا لایا، حضرات کنجری اپنے خادم نو آکھ دیے میرے ڈیرے تے کوئی نہیں آیا۔ جدوں خادم جا کے دیکھیا اللہ دا ولی تسبیح دے نال اللہ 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 بولو اللہ دیاں ضربان آندا ہے۔ حضور سخی سلطان الشورا، حضور سخی سلطان الشورا سخیاں دے بادشاہ نے پھر قلم چکی، آ فرمانے نے رب دے جو خاص پیارے او نہیں کسے تو ڈری قبلہ پیر ندیم صاحب، قبلہ ملک مدر صاحب فرمایا جس بستی قبلہ سائن صاحب جس بستی مارنا پہندا من اللہ دے ولیاں کو لائیے تے پھرے نگاہ۔ اللہ دے ولی نے فرمایا قاصد، انہیں کیا خیر ہی ہے، انہیں کیا بابا جا ڈیرا لاؤ تھے کدے جنگل مسیطے لا ڈیرا، اے میرا دروازہ ہے، میرا کاروبار بند نہ کر۔ اللہ دے ولی نے فرمایا تیری اتے کوٹھے تے رہن والی دا کی کاروبار؟
انہاں کہ پیسے لندی انہیں آکھیا لفڑ توجہ یار پیسے دیتے جو پیسے دے کے اٹھے گئے آپ نے فرمایا ہے اللہ دی بندیے تینوں پیسے نہ لگا رسی میں تیرے پیسے ادا کر دیتے ہیں ہن جو میں کہنا ہے اونجی ہونا ہے توجہ ہن جو میں کہنا اونجی ہونا ہے کنجری کہنے لگی جناب انہوں نے پیسے نہ لگے میں ہوں تو آڈی آپ نے فرمایا وضو غسل کر چل غسل کر چل وضو کر طریقہ دسیا نئے صاف ستھرے کپڑے پہن کیا اللہ دے ولی نے فرمایا جی میں کرنا ہوں جو تو میرے مگر کرنا ہے اللہ دے ولی نے فرمایا اللہ دی بارگاہ اج نفل نیت لے جدو نفل مکمل سر سجدے وچ رکھیا خالق کائنات دی بارگاہ چ آواز دی مولا اے تو تک نو لے آنا میرا کم ہے اے تو تک لے آنا میرا کم ہے اتو تقدیرہ بدلنا مولا تیرا کم ہے جنہوں سر سجدے وچ رکھیا ہے کپڑے پہنے تے کنجری غسل غسل کیتا دے کنجری کپڑے پہنے نماز نیتی دے کنجری رکوع کیتا دے کنجری سجدے گئی جنہوں اللہ دے ولی نے اللہ دی بارگاہ سجدی دی مولا اے تو تک لیانا میرا کم میں فرمایا جدو ولی کامل خالق کائنات دی بارگاہ سجدی دی جدو سر سجدہ چکیا تے او کنجری اللہ دی ولیاں بن گئی حال ہے مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں ہو اگر ذوق یقین پیدا تو کٹ جاتی ہے